تعالی دے مینوں بخش دینی اگر میرا حساب لمنا ضروری سمجھے میرا حساب لمنا ضروری سمجھے تو پھر کیا کریں پھر آخر یہ کریں جو میری اکھاں دا نور ضائع کر دینی مینوں انا کر کے قبر چ اٹھاویں تاکہ جس لے میرے گناہ تلن تیرے سامنے آویں تے اردا گرد نیک لوگ بھی تو کھڑے ہو سن نا انہاں نیکاں دے سامنے میں شرمسار نہ ہوگی مینوں نابینا کر دیں میدان محشر وچ نیک اس دی ایک گریا زاری سن کے مناجات سن کے چلدے ہوئے طواف کرتے ہوئے لوگ رک گئے یہ کون شخص ہے جڑا اس قدر اللہ دی بارگاہ دے وچ مناجات پیا کرتا ہے عرضاں کرتا پیا ہے لوگ رک گئے اس دا گریا زاری پہ سن دے آہو زاری سن دے پین جس وقت اس شخص نے زمین تو سر اٹھایا تو لوگاں ویکھیا کہ وہ کون ہا فرمایا فیضا ہوگا الشیخ عبد القادر جیلانی بغدادی رضی اللہ تعالیٰ عنہ وہ کوئی عام بندہ نہ ہا وہ وقت کا غوث ہا شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ دیکھو انہاں دے مقام دیکھو اور انہاں دا بارگاہ رب العزت دے وچ عاجزی کرنا دیکھو اقبال فرماندے نے مٹا دے اپنی ہستی کو اگر کچھ مرتبہ چاہیے کہ دانا خاک میں مل کر گلو گلزار ہوتا ہے تو فرمایا یا رب رسالت رسول الثقلین بطفیل فاتح بدر و حنین اسیان مراد دو نیمہ کن در عرصات نیمے بحسن ببخش و نیمے بحسین ادھے گناہ میرے حسن پاک دا صدقہ جا معاف فرماویں تے ادھے گناہ میرے حسین پاک دا صدقہ معاف جا فرماویں سنو سارے جتنے ہی امام عالی مقام میں قربان جاواں انہاں دی شان دے وچ جتنے بھی اشعار لکھے گئے نا سب تو وزنی اے 4 سطرہ ہیں ان دے اوتے غور کرو بیسو جتنا بھی کسے لکھیا ہے سارا سونا لکھیا ہے اپنے وسو تو انہاں کوششاں کیتیاں ہیں پر جڑے سب تو خوبصورت اور وزنی 4 سطرہ ہیں وہ حضرت خواجہ اجمیری فرماندے نے شاست حسین شہن شاست حسین وہ بھئی شہنشاہ تو ہوندا جڑا تخت تے بوے کوئی اسلام آباد دے تخت تے بوے کوئی دلی دے تخت تے بوے کوئی تہران دے تخت تے بوے کوئی ریاض دے تخت تے بوے کوئی قاہرہ دے تخت تے بوے جڑے تختاں تے بوے وہ شہنشاہ ہوندے نے تے جڑا تخت تے ہک دے نہیں بیٹھا وہ کیویں شہنشاہ ہو گیا فرمایا جنوں حضور دے موڈے ملن بوڑ واسطے معراج شریف والی رات ذرا غور فرماؤ حضور کتھے گئے اے زمین دے اتے آسمان ان دے اتے مڑ دعا مڑ تریا مڑ بے ترتیب 6واں 7واں مڑ اتے سدرا مڑ اتے لوح قلم مڑ اتے عرش الہی اللہ دا تخت عرش الہی اللہ دا تخت کیڑا ہے عرش الہی اللہ دا تخت ہے تو ان دے اتے حضور کھلوتے ہیں وہ بھی حضور دے پیراں دے تھلے عرش الہی جڑا خدا دا تخت ہے نا وہ بھی مصطفیٰ دے پیراں دے تھلے حضور تے کھلوتے ہیں عرش الہی دے معراج علی رات عرش الہی دے اتے جلوہ گر ہیں تشریف فرما ہیں عرش حضور دے قدموں دے بوسے لیندہ پیا ان خاک کے ذروں کو بھی رشک آیا تو ہوگا جو لیتے رہے بوسہ نالین محمد صلی اللہ علیہ وسلم ان خاک کے ذروں کو بھی رشک آیا تو ہوگا جو لیتے رہے بوسہ نالین محمد فرمایا وہ تھاواں بڑیاں سونیاں نے جتھے پاکاں دے قدم لگ جاویں تے او تھا جتھے کائنات دی سب تو عظیم ہستی نبیاں دا امام اللہ دا محبوب حضرت خواجہ محمد یار صاحب رحمت اللہ علیہ آپ فرماندے حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے نبیوں کے مقام دیکھو تو
تے نبیاں دے امام ان سارے پچھو صفاں بد کے کھلوتے ہیں آپ خیر نال مصلی تے تشریف فرمائے تے جی حسینہ وچ مقام دیکھو حسن اتنا ہے حسین اتنے کہ اللہ دے بھی محبوب ہیں اللہ دے بھی محبوب ہیں فرمایا انداز حسینوں کو سکھائے نہیں جاتے یہ امی لقب ہے پڑھائے نہیں جاتے ہر ایک کا حصہ نہیں دیدار کسی کا ہر ایک کا حصہ نہیں دیدار کسی کا بو جہل کو محبوب دکھائے نہیں تھوڑی جی ترمیم کیتی ہے شعر وچ تاکہ گل واضح ہر ایک کا حصہ نہیں دیدار نبی کا بو جہل کو محبوب دکھائے نہیں جاتے اس شاخ کا حصہ ہے امانت کا اٹھانا اساں نے اپنی امانت زمینہ آسمانہ دے اوپر پیش کیتی حضور خواجہ صاحب فرماندے کہ اس شاخ کا حصہ ہے امانت کا اٹھانا افلاک سے یہ بوجھ اٹھائے نہیں افلاک سے یہ بوجھ عرش دے اوپر جلوہ گری حضور دی سنو توجہ فرماؤ عرش حضور تخت ہے اللہ دا عرش کیا ہے تخت ہے اللہ دی بادشاہت دا اللہ دی شہنشاہیت دا تخت ہے تے حضور اندے تے جلوہ فرمائیں عرش دے اوتے حضور دے قدم ہوئے کہ نہ ہوئے قدم حضور دے عرش دے اوتے تے قدماں دے بھی اوتے ہوندے موڈے کندھے مبارک کتھے ہوندے قدماں تے اوتے ہوندے تے اندے اوتے حسین ہے اندے اوتے کی ہے اندے اوتے حسین پاک بیٹھے ہیں اندے اوتے حسن پاک بیٹھے ہیں تا خواجہ صاحب فرماندے ہیں شاہ ہست حسین شہن شاہ ہست حسین اگواں نے دین ہست حسین حد نہ ہو گئی دین ہست حسین اے عقیدہ ہی پاکاں دا اللہ پاک دے مقبولاں دا اے عقیدہ ہی اینو پلے بدھ لے زمانے دے وچ بڑیاں فیکٹریاں تے مشیناں چلیاں کھڑیاں ہیں جی ایمان دا ریزہ ریزہ کر چھوڑ دیاں ہیں ایمان کتھے ہے اقبال فرماندے ہیں یہ فیضان نظر تھا ایمان مسیطہ وچ کوئی نہیں نے مولوی صاحب دی تقریر وچ کوئی نہیں ایمان اس کو پتہ آپ بھی ہے کہ کوئی نہ ٹویل چلدی ویکھی نے کوئی نہ میرے نال بول سو تو میں بول سا میں کو نہ بولتا ٹویل چلدی ویکھی ہے اور جس کھاڈے چ پانی ڈاندا ہے نا ان دے بھی اردا گرد گھا اگا کھلوتا ہوندا اگو کھالیاں چ گھا اگا کھڑا ہوندا تے اگر جیڑی فصل نو لگدا ہے تو مڑ باراں ہو جاندیاں تے ہے کہ کوئی نہ تے کدی ٹویل دے پیپ وچ بھی گھا اگدا ویکھے میں اپنی مثال لیندا پیا مولوی ناراض نہ ہوے فرمایا جتھوں پانی نکلدا ہے اتھے زنگ لگ جاندا ہے مورے نکل جاندے نے پیپاں نو ختم ہو جاندے نے اگاں پھر بھی فائدہ ہو جاندا ہے کسے نو ضروری نہیں کہ ہر مولوی دی کلام وچ ایمان ہوے فرماندے نے کہ مسیطاں وچ ایمان کوئی نہیں سائیں دی حدیث سنو حضور فرماندے سیاتی علی الناس زمان لوگاں دے اوتے ایک زمانہ اسی جے کر دین علم وچ ہوندا میں پہلے حدیث پڑھنا موڑی دے ہونا سائیں نے فرمایا کہ سیاتی علی الناس زمان لوگاں دے اوتے